گندے پھل چنبیلی دھوکا دیندے نیں، دھوکے باز ای بیلی دھوکا دیندے نیں۔ ماشاءاللہ۔ سچی یاری صرف مدینے والے دی، باقی سارے بیلی دھوکا دیندے نیں۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر، میرے نال نیں محمد خان۔ ایس ٹائم اسیں جناب ملنگ موڑ تے رکے ہوئے آں اور ملنگ موڑ توں اج دے وی لاگ دا آغاز ہو رہیا اے۔ اسیں جا رہے آں 99 پھلیل۔ تسیں ساڈے نال رہنا، ویڈیو نوں سکپ نہیں کرنا تاکہ پوری گل بات، پورا نظارہ تہاڈی سمجھ چ آوے۔ اور اک تہاڈے نال بڑی سیریس تے بڑی اک اہم گل وی شیئر کرنی اے۔ میری رات 8 وجے پنجابی ٹائم نام توں اک براڈ ہوندی اے جناب پنجابی وسیب تے، اور صبح 8 وجے صبح بخیر پروگرام اسیں لے کے آؤندے آں جناب، لائیو سٹریم۔ اس تے کچھ لوک آؤندے نیں، تھلے میسج کر رہے ہوندے نیں، اک دوسرے دا رابطہ نمبر لے رہے ہوندے نیں۔ اگر اوہ آپس دے وچ کوئی بندہ اوہناں نال سکیم کر جاندا اے، بے شک میرے نال ویڈیو وچ وی ہووے تے کوئی سکیم کر جاندا اے، اوہدا میں کوئی ذمہ دار نہیں آں۔ اگر میرے نام توں کوئی بندہ تہاڈے نال سکیم کردا اے یا تہاڈے نال کوئی ایہو جیہی ہیرا پھیری ہو جاندی اے میسج دے راہیں، اور تسیں سمجھدے ہو کہ محمد علی دی براڈ تے ہا، تے اوہدا میں ذمہ دار نہیں ہونا، اوہ تسیں خود ہی ذمہ دار ہو۔ کیوں محمد خان؟ بالکل جی، بالکل، بے شک۔ جی، ہن تسیں میرے نال ہو، وی لاگ وچ ہو۔ جی، جی، بالکل۔ کل نوں اگر تسیں کسے نال، اللہ نہ کرے، سکیم کردے ہو، جی، کوئی دھوکا بازی کردے ہو، تاں اوہدا میں تاں ذمہ دار نہیں ہاں نا۔ نہیں، اسیں اپنا خود ہاں جی۔ تسیں خود ذمہ دار ہو نا۔ اس واسطے جناب میرے نال بے شک اوہ بندہ ویڈیو چ وی ہووے، اگر اوہ کسے نال سکیم کردا، اوہدا میں ذمہ دار نہیں ہاں۔ اور لوک کافی ترلا ماردے نیں کہ پنجابی وسیب تے اسیں وی لاگ بنائیے، اس واسطے اوہ خود ہی ذمہ دار، ٹھیک اے نا؟ اور اس طریقے دے کافی واقعات جناب رونما ہو رہے نیں، اس واسطے میں تہانوں آگاہ کیتا اے کہ میری براڈ تے کوئی بندہ آوے، لائیو سٹریم تے کوئی آوے تے تھلے جیہڑا میسج کرے، اگر اک دوسرے نال رابطہ کردے نیں تے کوئی اک دوسرے دے نال سکیم ہو جاندا تے خود ذمہ دار نیں۔ کوئی میرے نال ویڈیو چ ہووے کوئی بندہ، اگر اوہ کوئی ہیرا پھیری کردا تے اوہدا خود ذمہ دار اے، اوہدا ذمہ دار میں نہیں ہوواں گا۔ تے اگے چلنے آں، ساڈے نال ہی رہنا۔ اسیں اک مشاعرہ وی جناب، مشاعرے تے وی جا رہے آں۔ جی، جی۔ اج مشاعرہ سنسیں تے توں حیران رہ جاسیں۔ کیا بات۔ عاقب ستیانوی، ہاں، خضر محسن، شبیر شاہد، سید پیر فدا حسین بخاری، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور بڑے بڑے وڈے نام، رائے ناصر۔ کیا بات۔ تے جناب مینوں وی دعوت آئی ہوئی اے، تسیں ساڈے نال رہو، اوہ وی لاگ تہانوں مل جائے گا۔ چلیے فیر اگے۔ چلو جی۔ آؤ جی، چلیے۔ نہیں، نہیں، آپاں جناب نا۔ جی معزز ناظرین، ایس ٹائم اسیں 10 چک جتوئیاں والا اوہدے اندر موجود ہاں۔ جیہڑا تسیں ایہہ ہوٹل ویکھ رہے ہو، ایہہ عام ہوٹل نہیں، ایہہ اوہ ہوٹل اے جیہدے اتے حضرت بابا طالب حسین جتوئی رحمت اللہ علیہ، بڑے وڈے شاعر نیں، جنہوں دور حاضر دا وارث شاہ آکھیا گیا۔ اسیں اوہناں دے جناب آبائی گاؤں دے اندر موجود ہاں، اس تے پہنچ چکے ہاں اور اک مشاعرے واسطے جا رہے ہاں۔ انشاءاللہ تعالیٰ اگر ممکن ہو سکیا تاں اوہدے لواحقین نال اسیں گفتگو کراں گے۔ اور بابا طالب حسین جتوئی رحمت اللہ علیہ بہت بڑا نام شاعری دے اندر۔ اور بابا طالب حسین جتوئی رحمت اللہ علیہ دا اک شعر میں تہاڈی سماعت دی نذر کردا جاواں کہ اساں فقیراں اکتا ہو کے لاہ دتی جے لوئی، کرنی نہیں پرواہ کسے دی، کی کر لیسی کوئی۔ مڑ کے اوتھے دھونی بن کے دکھدی رہوے حیاتی، ڈیرا لا دیندی اے جتھے بھکھ بھراواں موئی۔ اس شعر دے جیہڑے تخلیق کار نیں، جیہڑے خالق نیں، اوہناں دا جناب آبائی گاؤں دے بالکل سامنے کھلوتا اے، اوہناں دا پنڈ اے اور اوہناں دے لواحقین نال گل بات کراں گے اگر ممکن ہو سکیا تاں۔ تسیں ساڈے نال رہنا، ویڈیو نوں سکپ نہیں کرنا تاکہ پوری گل بات تہاڈی سمجھ چ آوے۔ ایہہ اوہناں دے جی مین بازار اے جیہڑا، تے تسیں اٹھویں میل دی طرفوں آؤ گے تے ہوٹل آئے گا۔ تہانوں ہوٹل نظر آ رہیا اے جتھے محمد خان کھلوتا اے۔ ایہہ اوہ ہوٹل اے جتھے میری ملاقات ہوئی بابا جی ہوراں نال، اور اوہ دنیا فانی توں کوچ کر گئے۔ کافی کتاباں دے اوہ مصنف نیں اور ایہہ اوہناں دا مین بازار۔ جی معزز ناظرین، ایس ٹائم اسیں پہنچے ہاں 99 پھلیل، اور جس پل دے اتے اسیں موجود ہاں، ایہہ ہے دریائے بیاس دی پل، جیہڑا کہ انڈیا توں دریائے بیاس نکل رہیا اے، اور اس دریائے بیاس نوں بعد دے وچ دریائے ستلج وچ پا دتا گیا، اور ایہدے اندر پانی ایس ٹائم کوئی نہیں، بالکل ایہہ خشک اے۔ لیکن آکھدے نیں نا کہ دریا دی اڈدی ریت تے طنز نہیں کرنا چاہیدا، دریا آخر دریا ہوندے نیں۔ اور اوتھے سامنے میرا دوست اے جیہڑا تہانوں میں سامنے وکھا سکنا جی، پلیٹاں تہانوں نظر آ رہیاں ہوسن سامنے۔ اوہ گھر، اوتھے وی میں جانا، لیکن میں پہلے اگاں پنڈ چ جانا ہے اور پنڈ چ کوئی دوستاں نوں مل کے تے اس توں بعد جناب ان شاء اللہ تعالیٰ اساں واپس مڑنا ہے اور مشاعرے والے پاسے توجہ کرنا۔ محمد خان، چلیے؟ جی، بالکل۔ اچھا، ویاہ دے وچ ہن کی محسوس ہو رہیا؟ ویاہ خالی پئی نظر آ رہی، خالی۔ ہاں جی۔ بالکل۔ لوکاں نے ویاہ دیاں زمیناں مل لئیاں، ویاہ تاں کھالا بنیا پیا۔ کھالا بن گیا، کھالا۔ کھالے دے وچ پانی کوئی نہیں، اور ہو سکدا آہندے ہن کہ قیامت دے نزدیک پانی چلے گا ایندے وچ۔ چلسی، چلسی۔ جناب، ایہہ انڈیا توں نکل رہیا ہے دریائے بیاس، اور دریا ایہہ کسے زمانے وچ بڑا زیادہ وہندا ہوندا، لیکن وقت دی واج ہے۔ اج پرچھاواں اس پاسے تے اس پاسے پرچھاواں، پچھلے ٹائم تے اگلے ٹائم اس پاسے پرچھاواں، ایہہ اگلے پچھلے پہر دا پرچھاواں ہے۔ اگے چلنے آں، ساڈے نال ہی رہو۔ ایہہ جناب ویاہ چ نا چردیاں پھردیاں نیں مجھیں گائیں۔ سورج وی غروب ہون دے بالکل نزدیک گیا کھلوتا۔ ایہہ جناب پنڈ پھلیل ہے جیہدے اندر اسی جانا ہے، اور نال رہو۔